سنی پہلے بھی واہ حسین آدھے ہیں، سنی آج بھی واہ حسین آدھے ہیں۔ کربلا کے شاہ حسین، واہ حسین، واہ حسین، زمانے بھر کے شاہ حسین، واہ حسین، واہ حسین، ہمارے حسین پیارے حسین، واہ حسین، واہ حسین۔ اور خدا دی قسم میں ادا سنیاں تینوں اپنے مقدر تے ناز کرنا چاہی دائے۔ تو حضور دے اصحاب دا بھی غلام ہے، حضور دی آل دا بھی۔ میں تا پہلے ہی یہ گال عرض کر درانا، حسین سنیاں دائے، حسین انہاں دا نہیں ہو سکدا جڑے پہلی محرم تو لے کے 10 محرم تک جناب شہادت امام حسین مناویں اگے پیچھے۔ حسین دے مشن دا پتہ کوئی نہیں، حسین دی محبت دا پتہ کوئی نہیں، حسین دے کردار دا پتہ۔ سنیاں تو کل بھی حسین دا غلام ہمیں، تو اج بھی حسین دا غلام ہے۔ حسین پاک نے کل یزید یا اکھاں دے وچ اکھ پا کے حق دے جملے علائے، حق دا نام بلند کیتا، حق نو اتنا بلند کیتا۔ اج مسجدہ بھی آباد، اج نمازی بھی موجود، کل حسین نے حق بلند کیتا، اج کوئی خادم حسین حق ودا بلند کر رہا ہے۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ خدا دی قسم امام حسین جدا کربلا دے میدان دے وچے پہنچا، یزیدیاں نو جناب قیامت برپا ہو گئی، کفر نو پتہ چل گیا۔ کل بھی امام حسین نے جدو حق علایا، یزیدیاں دے دل دے کنگرے حل گئے۔ اج بھی جدا خادم حسین جدا گل کر دائے، یزیدیاں دے کفر دے جناب کنگرے حل دن، حیران ہو دن۔ ایک کوڑے جڑا بظاہر تا معذور ہے، خدا را کسے مولی دی بیان کرن دے نال اتنا لرزہ نہیں تاری تھیندا جتنا کسے خادم حسین دی بات کرن دے نال۔ کفر دیا دیوارہ حل دین، آئے مہربانی کر ایو جیا حسین دا خادم بن، تیری زبان دے وچوں جملے نکلے، کفر حلے شیطانی در ونن، یزیدی در ونن، نہ کہ سارا سال تیرا کردار یزیدی ہوئے۔ محرم دے مہینے دے وچے تو حسین دے درد منتا ہوئے، خبردار اپنی زندگی نو حسینی بنا۔